ارے مجھ کو دنیا میں وہی کیمیا گر لگتا ہے، مجھ کو دنیا میں وہی کیمیا گر لگتا ہے، بڑا بڑا شعر ہے یا نبی آپ کی رحمت کا سہارا ہے مجھے، یا نبی آپ کی رحمت کا سہارا ہے مجھے، آمال کے انجام سے ڈر لگتا ہے، کتنا سونا ماہیے، کتنا سونا ماہیے، نال ساڈے دکھ بنڈد، نال ارشاں دا راہ، بولو نال ساڈے دکھ بنڈد، نال ارشاں دا راہ، ہم پوچھیں گے سبھی حشر میں سرکار کہاں گے، پوچھیں گے سبھی حشر میں سرکار سرکار، پکاریں گے گناہگار کہاں ہے، سرکار پکاریں گے گناہگار کہاں ہے، اللہ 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 اللہ، تن دا گدانا وکھرا اے، آ دنیا دے سارے گدانے اچو پج تن دا گدانا وکھرا اے، اللہ پاک دی سوکائے نات اندر، اللہ پاک دی سوکائے نات اندر، حسنین دا نانا وکھرا اے، اللہ اللہ دنیا تے، بن رحمت رب دی دنیا تے، آقا تشریف لے آئے نے، آمد مصطفیٰ مرحبا مرحبا، آمد مصطفیٰ مرحبا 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 مرحبا، آمد مصطفیٰ آیا کملی والا، پڑھیے آپ
سہرے دی حق تے قسم اٹھائی چہرے دی یاسین تے نوری سہرے دی یعطی کا رب کا فخر دا کہہ کے اللہ نے ناز اٹھائے نے آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا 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 آمد مصطفیٰ آیا کملی